الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ معزز دوستو، اللہ تعالیٰ دا کرم اور احسان ہے کہ اللہ پاک نے عافیت دے نال اج تواڈی خدمت وچ پہنچا دیتا ہے۔ میرے گھر کل چاہ کے تواڈے اتھاں جلال پور پیر والا تک ڈیرہ اسماعیل خان تو چاہ کے کوئی 7 گھنٹے دا سفر ہے۔ اللہ نے ایسا کرم کیتا ہے اج ایسا 5 گھنٹے پہنچ کے آگا۔ میں 11:15 بجے گھروں ٹورا اور فکس 4 بجے توری وسطی چاہ گیا۔ یہ رب کریم دا کرم ہے بس۔ میرے دوستو، میں کو انہا حضرات نے 2 3 4 موضوع آکھن کہاں کبھی صحابہ دی عظمت سناؤ، ایک کر سے فرمایا اہل بیت دی عظمت فرماؤ، ایک کسی نے بھائی آکھے نہیں لوگوں جرے خرابیاں ہیں معاشرے ان دے بارے دسو، تو میں تو کچھ چند گالیاں ساری آئیں میں رلا رلو کے سنے سا ٹھیک ہے۔ سارے کل پہلے اسا کو اللہ دا شکر ادا کرنا چاہیے جو اساں حضور علیہ السلام دے امتی ہیں۔ حضور علیہ السلام دا امتی ہون اتنا وڈا شرف اور سعادت ہے کہ یہ دعائیاں اللہ دے نبی منگ دے رہے ہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام واسطے تساں سن رکھا ہے، قرآن کریم دے اندر موجود ہے، حدیث پاک دے اندر موجود ہے کہ اللہ پاک نے انہاں کو آسمان تے چاہ کے دائی۔ حضرت عیسیٰ علیہ السلام چوتھے آسمان تے موجود ہیں تے او آسمان کو تلے آسن قیامت کل پہلے۔ کیوں آسن؟ وجہ انہاں دی وجہ ایک دعا ہے۔ انہاں دعا کی تھی میرا اللہ میں کو آخری نبی دا امتی بھی بڑا، تو او نبی بھی ہیں تے حضور علیہ السلام دے صحابی بھی ہیں۔ تو ساکسو صحابی کی میں ہیں؟ صحابی او ہوندے جائے نبی کو دیکھ کے کلمہ پڑھا ہوئے، تو یاد رکھو حضرت عیسیٰ اپنے دور دے نبی ہیں، جلے حضور سے آ گئے انہاں دی نبوت دا دور مک گیا، اللہ پاک آسمان تے چاہ گے دا۔ حضور علیہ السلام معراج دی رات نماز پڑھائی نبیاں کو بیت المقدس، تو یکے انبیاء تلے لتھے، حضرت عیسیٰ بھی لتھے، انہاں سہیں دی زیارت کی تھی تے نبی بھی ہیں تے صحابی بھی ہیں۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی اے ہن تلے تشریف گھینا سن، ان دی گال دا ہکو خلاصہ کہ حضرت عیسیٰ اے دعا قبول کی رہی، کیوں؟ حضور علیہ السلام دی امتی بڑھن واسطے۔ تا کتنی وڈی حضور دی امت دی شان ہے کہ انہاں دے واسطے نبی دعا منگ دے کھڑو تن۔ تے تُساں تے اساں خوش قسمت ہیں ماروں جو اساں کو اللہ سائیں کل درخواست دیتے بغیر اساں امت دے فرد بڑے بیٹھے۔ تو اندے تے اللہ دے جتنا اساں شکر ادا کروں ہے گھٹے۔ میری پٹھانا والی سریکی ہے اندر کچھ لفظ ہوتے تلے ہو سن، میں کو توالی علی نہیں آن دی۔ دوجی گال، حضرت عیسیٰ علیہ السلام جلے آسمان تو تلے تشریف گھنا سن، انہیں جو ایک کم ہے کہ حضرت عیسیٰ دجال کو قتل کرے سن۔ اللہ دے رسول فرمایا حضرت عیسیٰ علیہ السلام آسن لَيَقْتُلَنَّ الْخِنْزِيرَ وَلَيَكْسِرَنَّ السَّلِيبَ، یہودیت عیسائیت تروٹوے سی وَلَيُعْرَضَنَّ عَلَيْهِ الْمَالُ فَلَا يَقْبَلَنَّهُ، انہاں دے اتے لوگ مال اور اپنا پیسہ پیش کرے سن وہ انکار کر لے سن، اور ان دے بعد حج اور عمرہ کرے سن۔ ثم لَيَأْتِيَنَّ عَلَىٰ قَبْرِي فَقَالَ يَا مُحَمَّدُ لَأُجِيبَنَّهُ، او میری قبر تے آ کے میں کو سلام کرے سن، میں انہوں دے سلام دے جواب دے سن۔ ہون سوال ہے بھی جواب تو سارے کو مل دے، قبر مبارک تو ہر مسلمان کو مل دے، حضرت عیسیٰ واسطے آنج کیوں آکھا گیا بھی میں انہوں کو جواب دے سا؟ وہ کوئی خاص جواب ہو سی جرا حضرت عیسیٰ کو مل سی بھئی کیوں؟ ہون میں وجہ دسینا توجہ رکھا ہے۔ حضرت عیسیٰ واسطے تو آدھا ہی سادہ نظریہ ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام حضرت مریم دے پوترے،
تو انہاں دے والد کون ان بغیر والد دے پیدا تھا فرشتہ آیا پھوک مارا تو پیدا تھی گئے یہ تو ساڈا ایمان ہے 16واں سپارہ سورت نمبر 19 سورت مریم دے دوجے رکوع وچ لکھا پیا ہن سوال ہے حضرت مریم دی شادی کو دی بچہ پیدا تھیا تے اللہ پاک فرمایا میرے امر کن نال پیدا تھیا حضرت عیسیٰ علیہ السلام دی جڑی اماں ہے حضرت مریم ایک کواری فوت تھے قیامت اچ کواری اٹھ سن جنت اچ کواری ویسن امام عبد الکریم نابلسی رحمہ اللہ لکھا ہے کہ جنت دے وچ حضرت بی بی پاک مریم دا نکاح اللہ اساڈے پاک نبی نال فرمائے حضرت مریم والدہ ضرور ہی حضرت عیسیٰ دی لیکن جنت اچ اللہ دے رسول دی بیوی بڑھ سن حضرت عیسیٰ علیہ السلام انہوں دے پتر انہا تا حضرت مریم حضور دی بیوی دی جھاتے ہیں تا حضرت عیسیٰ حضور علیہ السلام دے پتر دی جھاتے حضرت عیسیٰ جلے دجال کو قتل کرے سن حضور فرمائے میں کو سلام دا جواب دے سا مطلب ہے جلے پتر دے کم تو پیو دا سینہ ٹھر ونجے تا پیو دے شاباش میرا بچڑا حضرت عیسیٰ علیہ السلام کو حضور علیہ السلام جواب دے سن انہا مطلب ہے کہ آپ علیہ السلام حضرت عیسیٰ دے کم تو راضی ہو سن چوتھی گال حضرت عیسیٰ علیہ السلام دے بارے حدیث پاک چے کنز المال چے حضور سے فرمایا یدفن معیہ میری قبر مبارک دے نال یعنی میرے روزے پاک چنہ دی قبر بڑھ سی حضرت عیسیٰ علیہ السلام دی قبر حضور سے دے روزے چ بڑھ سی ایندہ کے مطلب ہے فرمایا جلے پوتر چنگا کم کرے تو پیو اپنے نال جھا لے دے اتھا بہ بچا تو اتھاؤں سمجھ آئی سارے نبی پاک دی امت دی شان دیکھو وقت دے نبی اندے واسطے دعا مانگ دے رہے تو اساں تے تساں حضور سے دے امتی ہیں تو اسا کو حضور علیہ السلام دے احکام مننے چاہیے دن اور حضور علیہ السلام دے صحابہ اور اہل بیت کل سبق گھننا چاہیے دن صحابہ اور اہل بیت تے میں ایک چھوٹی جڑی گال تو کو سمجھاواں صحابہ نبی پاک دے شاگرداں دا نام ہے اہل بیت نبی سید خاندان دا نام ہے جڑے مسلمان ہیں جنہیں کلمہ نہیں بھرا ہو گئے جن تے گئے لیکن جڑے مسلمان تھے حضور علیہ السلام دے بچیاں حضور دے بچے رسول اللہ دے داماد حضور علیہ السلام دے ڈوترے جتنے ان اے سارے اہل بیت ان حضور علیہ السلام دے بیویاں سمیت اساں لوگ اہل سنت والجماعت ہیں اساں نبی دے صحابہ دے بھی قدردان ہیں اور نبی دے اہل بیت دے بھی قدردان ہن اہل بیت تے صحابہ کو سوکھا سمجھنا ہوئے تو بڑے آسان طریقے تے بندہ سمجھ سکتا ہے کہ صحابہ نبی دے یارانے دا نہ ہے اور اہل بیت نبی پاک دے گھرانے دا گھرانے اور یارانے دوہاں دی قدر مسلمان کریں دے جیرا حضور دے یارانے تے انگل چاہوے اون دا بھی اسلام نال واسطہ کوئی نہیں جیرا حضور سائیں دے گھرانے تے انگل چاہوے این دا بھی دین نال واسطہ کوئی یہ یاد رکھو جی میں ساڑے منہ تے لگے ہوئے چہرے تے لگے ہوئے دو اکھیاں ہیں انہیں جو کئی آنکھ کو ایسا اے نہ آنکھ سب اے ٹھیک ہے تے اے غلط ہے اے آنکھ تا میری واسطے چنگی ہے تے اے آنکھ میری دشمن ہے نہ اے دوئے اکھیاں اے سارے واسطے برابر دے فائدہ مند ہیں کوئی ہک ہوئے ہک نہ ہوئے بندہ ڈاڈا اوکھا ہوندہ ہے ایویں اس سارے واسطے پیغمبر دا گھرانہ تے یارانہ اکھیاں ہندو چہرے دے سبحان اللہ اللہ دے رسول صحابہ واسطے بھی ایک حدیث فرمائی ہے اہل بیت واسطے حدیث فرمائی صحابہ دی حدیث ہے اصحابی کن نجوم فبی ایہ مقتدیتم اہتدیتم صحابہ ستارے ہیں جہاں دی پیروی کرے سو ہدایت پیسو اہل بیت واسطے فرمایا مثل اہل بیتی کا سفینت نو فمن رکبہا نجا ومن تخلف عنہا حلق میرے جیرے اہل بیت ان دی مثال نوح علیہ السلام دی بیڑی تے کشتی علی کار ہے جیرا اوندے چو بہ گیا تے نجات پاتوس تے جیرا لہ گیا تے ہلاک تھیا ہن اہل بیت تے صحابہ دوہاں دی گال آ گئی حضور نے صحابہ کو ستارہ آکھا ہے اہل بیت کو بیڑی تے کشتی آکھا ہے تو سب بیڑی آدھے ہوئے نا اچھا ایسا آدھے تو اے میں سے کہنا کشتی آدھا میں تو آپ کو پتہ نہیں بیڑا کیڑی بلا ہے یہ ہون کشتی تے ستارے دا آپا سے تعلق کیڑا ہے یہ تو سا کدا ونجو نا اجرے بیڑیاں چھکی ودن دریا دے وچ ٹرین دے ودن
या समंदर दे विच कराची बंदा वन तो इन्हों तो पूछे भी तुसा डी को तो टुरदे वे लेकिन रात को जो तो समंदर रात आ वजे तो रात का तुहाडा हिसाब किताब केड़ा होगा। तो मैं तो पुछी वदा वो हजरात आदन कि असा डी को टुरदे हैं अपनी तरतीबां दे उत्ते जो हर शय निजरदी पई होंदी है लेकिन जो रात का मसला है असा सितारे पकाई खड़ते हैं भाई ये सितारा अपने सज्जे पासू एक खब्बे पासू तो ई जा ते कश्ती पार लग वैसी ई को अगू ते ई को पिछू ते ई मकाम ते पहुँच वैसू ई मंजिल ते आ ते ई मंजिल ते वन ये सितारे हैं। हुण इत्थों गाल समझ आई भी बंदा बेड़ी च बावे ते सितारे नाल यारी ना होवे पार नहीं लगदी कश्ती ते कोई बंदा सिर्फ सितारे नाल खड़ोता रहे यारी ला के ते बेड़ी ना होवे उंदा ही पार लगना औखा है। मैं कोने कर सब दसेंदे पैन भी अगू तो 15 मील वंजो तो अगू दरिया है दरिया के बाद अगू शहर सुल्तान है। मैं उन्होंने कहा भी शहर सुल्तान नेड़े आई साको ओ मुल्तानू चक्कर मरवाया वे इनू आ वंजा मैं वो के मुल से पुल शुल कोई नहीं पुल हो गया तो तुस आओ आ बेड़ी ते बावना पौंदा हुण पता लगा भाई दरिया पार करन वास्ते बेड़ी ते भी बासू ते रस्ता ही पता होवे तो ये दुनिया दी बेड़ी इशारे वास्ते आहले बैतिन इन्हां दे नाल मोहब्बत रखे सू सहाबा को यानी सितारे को रहनुमाई गिनसू तो मसला हल थी वे ये नबी पाक दे सहाबा और आहले बैत दी आपस में मोहब्बत। हुण रह गई ये गाल जो कई बंदे तो अको आखसन मौली सभी में मिठे मिठे गालियां कीतियां हालांकि बहुत सारे सहाबा ते अहल बैत दे लड़ाइयां पईयां भाई केड़ी हजरत अली ते हजरत मुआविया दी आपस में जंग थई आई वो लोग जंगा सुने दिन लड़ाई सुने दिन इन्हों तो पूछो कितने जंगा थे कुल हिक्का थी है जंदना सिफीन है भाई मर्रे खुदा पाक दे जुनाब जो कोई खुदा दी हल्ला लावी हिक्का जंग को तो 100 जंगा बड़ाई पिया। अच्छा ये दस भाई थई क्यों आई ये नहीं दसेंदे। मैं कोई दसो मूसा अलैहिस्सलाम ते हारून अलैहिस्सलाम आपस में कौन है मेरा है कुरान इन्हों की लड़ाई लिखी पई है कर सब बैठे मैं गलत पढ़ा तो वाला कहे चा यबन उम्मा ला तख़ुज़ बिलिहयती वला बिरासी मूसा अलैहिस्सलाम सफ़र तो वापस हैं हारून अलैहिस्सलाम ने रोला पै गया उन्हें दाढ़ी ते सिर दे वाल पकड़ के दे इत ई किता मैं ई किता हज़रत मूसा अलैहिस्सलाम को हज़रत हारून फरमाया अल्लाह तो कुरान अदे यबना उम्मा ए मूसा जेरी माँ दा दूध मैं पीते उसी दा तैं पीते जेरी माँ दे डिडो मैं जम्मा उथूं तू जम्मे यबना उम्मा मैडा माँ जाया भिरा ला तख़ुज़ बिलिहयती वला बिरासी मैंने ना रोला न पा मेरी नीयत ठीक है अगू मार का बेईमान पिया खड़ा ठीक है। हुण ये जो लड़ाई थी इन्हें जो गलत कह को आखसो असा कहे को नहीं आख सकते सारे वास्ते दुए अखियां दा नूर भाई वक्ती तौर ते गाल हुई तो वला भिरा भिरा बढ़ गए। हजरत मुआविया ते हजरत अली दा लड़ाई थी सिफीन दी जंग है वल के थी या अगू तो दसो अगू मार का नहीं दसेंदा भाई जेरा बंदा दुनिया ते रोला दसे राजी नामा न दसे और रोलेबाज है या नहीं जंग दसे ते सुलह न दसे वो फसादी है या नहीं तो भाई सुलह दी गाल करो। हजरत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह अन्हु जिले डिठा भाई ये रोला वध गई है हजरत उस्मान दी शहादत दे रमज़ानुल मुबारक कुल पहले हजरत अलीउल मुर्तज़ा हजरत मुआविया दे पासे पैगाम भेजा भाई हुण रमज़ान शुरू थीवण लगे रोज़ा नमाज तरावी मैं ही करनी है तो तुसा ही करनी है लिहाजा ये जंग इतनी मुकाओ चा ईद दे बाद बह के मसला हल च करे सू अजी ठीक है रोला ख़त्म थी गया। इन हज़रत अलीउल मुर्तज़ा दी 21 रमज़ान दे रोज़े दी रात को शहादत थी वेंदी है छोटी सुलह जंग बंदी तो थी गई हज़रत अली से शहीद थी गया। इमाम हसन रज़ी अल्लाह अन्हु खलीफा बड़े हज़रत इमाम हसन डिठा कि भाई जेरे कूफी खड़ोते ना मेरे अब्बे दे इर्द गिर्द जी हुजूर करें देन असल अंदरू इना दे विच 2 नंबरी है। हज़रत इमाम हसन रज़ी अल्लाह अन्हु टोर के हज़रत मुआविया दी तशरीफ गिन गए तो वो चाचा आख के खिताब किया उन्हें भतरीजा आख के इस्तकबाल किया उथाई बह के खिलाफत लिख के उन्होंने को दे के आ गए। तो जिले खिलाफत दिती तो हज़रत अबू बकरा नुफै इब्ने हारिस एक सहाबी रज़ी अल्लाह अबू बकर बहन अबू बकरा बहन इन्हें फरमाया कि मैं पाक पैगम्बर तो हदीस सुनी आई अल्लाह के रसूल एक दफ़ा इमाम हसन तो आको अपनी झोली मुबारक बलाया हुआ आई फल्तफ़त इलल हसन व इलन नास मर्रा सही बुखारी हदीस पे ये एक दफ़ा तुआडे ते हुजूर से नज़र फरमेंदियान एक दफ़ा लोगां ते ले दियान ते आदियान इन नबनी हाजा सैयदुन
اے میرا حسن پتر سردار بڑسنے فلا اللہ ان یسلح بہی بین فئتین عظیمتین من المسلمین او ویلا میں آج دیدھا پیا او وقت میں کو اللہ سائیں دسیندہ پیا ہے ایک وقت ایسا آسی اللہ میرے پتر حسن کو دو مسلمان ہے صلح دا کم گن سی حضور بین المسلمین آکھے دو مسلمانہ دے وچالج دو مسلمانہ دے درمیان دو مسلمان گروہاں دے ماں بین پتہ لگا جنگ تھیون دے بعد بھی حضرت علی حضرت معاویہ مسلمان تے حضور دے صحابی رہے یا رولا دے سیندے صلح نہیں نسیندہ ایسے لوگ ہیں اچھا جہرے زمانے جنگ گئی اون زمانے آپس ایک ترولا آئی تے کوئی کراڑ آ کے گال کرے آتے حضرت علی حضرت معاویہ دا رویہ کیا آئی امام ابن عساکر رحمت اللہ علیہ تاریخ ابن عساکر اچھ لکھے فرمیندن او بادشاہ روم جرا آئی نا قیصر روم اون خط لکھا حضرت علی دو بھئینا دا آپس رولا پہ گیا تو کہ میری بیعت کرتے علاقہ میرے حوالے کر نہیں تو میں جنگ کرے سلطنت حضرت معاویہ کو نہ لکھو کیونکہ حضرت معاویہ کو لوڈو سٹاں کھادی کھڑوتا ہے انتاکیہ حضرت معاویہ فتح کی تھا باقی وہ حضرت علی سے خط لکھا وہ معاویہ تین امداد تے آسی نہیں جو آپس جو رول ہے وہ آتے ہیں ایک جاسوس بیٹھا ہے وہ وانتے حضرت معاویہ تک خبر نہیں بڑی یہ سب میں ہو گیا ہے حضرت معاویہ حضرت علی المرتضیٰ کو پہلے اون کراڑ کو جواب لکھا امام ابن عساکر وہ جواب دے لفظ لکھن خط لکھن ہے یا لعین الروم لئن لم تنتہے وترجع الى بلادک لأستلحن انا وابن امی ولا اضیقن علیک الارض بما رحبت اوہ رومی بیمان تے کو کیویں جرت تھی جو تو میرے چاچے دے پوتر علی کو بہ کے دھمکی دے سے تے فوجاں پچھو تے نہ گن گیا تے میں تے میرا چاچے دا پوتر علی آپس کھانڈ کھیر تھی کہ تے دو آسوں اور تے کو اتھائی وانتے رکھا سو جتو نکل کے آیا لفظی ترجمہ وَلَا اُذَيِّكَنَّ عَلَيْكَ الْأَرْضَ بِمَا رَحُبَتْ تو سر لکامر دی جھاگو لے سے زمین تک جھان لے سے اندازہ لو تو اے صلح نسو راضی نامہ نسو لڑائی فساد مار کا نسی کھڑوتا ہے بابا جیری جنگ دے بعد راضی نامہ تھی ونجے جیری لڑائی دے بعد صلح تھی ونجے او جنگ تے لڑائی کوئی نہیں رہتی تو نبی دے صحابہ اور اہل بیت پیار ہے ٹھیک ہے پنجویں گال ایک گرن دے ہوئے ذرا چھویں گال حضور پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے وچوں اسا کو شہید ہے اسا پیغمبر دے صحابہ اور اہل بیت دی گال تے عمل کر کے اپنی زندگی کو سواروں اسا اج لوگ صبح اٹھتے ہیں رات لے سمپوندے ہیں ڈی کو کھا پی تے رات لے بسترے تے جی بسم اللہ کیا اسا اسے واسطے جمع ایسے شاید ابیا کو کم کھا رہا کوئی کھاتا کوئی آگا پیچھا کئی بلا کوئی نہیں اس سوچنا چاہیے اسا کو اللہ نے زندگی دیتی ہے اسا کو مسلمان بڑھایا ہے اسا کو احکام اسلام در رب نے پابند بڑھایا تو اسا کو چاہیے اسا اپنا ہر کم شریعت دے مطابق کرو بھاویں دل مننے برادری مننے گھر مننے نہ مننے اللہ صحیح دی گال دے مطابق عمل تھی وے میں اندھے ایک مسئلہ تو اگلو سے نا اسا ایک جاتے ایسے ایک شاگرد دی سارے اتھے شادی آئی وہ شدہ میرے آوڑا استاد صاحب یہ سارا مارکا میں نے سر رہے بھئی تو ڈاڑھی مناچا تو وقت تک وہ فلانی جاتے رشتہ گھنا دے میں جو تو ڈاڑھی رکھی تو اس سورا تنا دے اس رشتہ کوئی رہنے دے سورا بھئی اڑا کھڑو تے ہوتا آدھا بھی ایمیں میں اچھا سورا کوئی گاہل آکھے تو ران مرید تریٹھے سے سورا مرید ہی دے کو لی ہوتے ہوں دن وہ ڈاڑھی مناور تے تیار تھی کھڑو تے میں ان کو سمجھایا ان کو کوئی عقل لگی گاہل ہوں کہ جی ٹھیک ہے میں وقت کو سورے نل ملاما میں دلے چاہا ایو دیوار تو میں منگنا ہم بھی ایک ملاقات میری سورے نل کرا بہرحال مار کا بہ گئے وہ آ گئے حساب کتاب ہاں بھی مولوی صاحب کیا حال ہے خیریت اسلام اچھا میری عادت ہے میں گال پوری کرے نا بھامیں بندہ نرم لہجے کرے لیکن گال پوری میں کہ صحیح تو سب بزرگ ہوئے سارے ابے چاچے دی جاتے ہوئے وہ کو دی خدمت کی تھی میں کہ صحیح اے ماشاءاللہ ڈاڑی مناور تے تیار تھی گئی وہ تو حق حیران تھی کہ مولی نار اللہ کھڑوتے والتا بلے بلے آپ مولی منا کے دے سی اپنے شاگرد دی ڈاڑی ہاں ایسے راضی تھی گئے ماں کہ جی اوکے بابا رشتہ پکا میں کہ نہیں چھوٹی جی شرط بھی ہے اچھا وہ تھوڑا میں اکھیاں نہیں ٹھیلے اس میں پتہ نہیں خیر ہوئے کیڑی شرط ہے میں کہ بچے نے شرط رکھی سے بھی ڈاڑی منا وہاں کو ساجی میں منے نا میں کو ایک گال منوا دو وہ میرے چاچا سو رہا ہے جی جی دسو پوتر آکھو فرماؤ حکم
میں کہ یہ آدھا بھی جیری میری ہومن والی زنانی ہے نا میری بیوی او کو گنجا کراؤ چاہ او گنجی ہو سی میں ڈاڑھی منے ایسا بے ساری شاد تھی ویسی یقین من لو میں اللہ دے گھر بیٹھا ایمیں ہوں دی ٹیک وہیں لگی ہے میں کہتے ہیں مولوی صاحب عزت دار آدمی ہے اسا تے کو سنجیدہ سمجھ کے ہیں یہ جائیں گا حل کریں دیئے میری دھی دی عزت تے حلوائے اچھا وقت دلے ایمیں گال ہوئے نا کہہ کے ویلے اساری بھی قریشی رکھ پھڑا کٹ دیئے میں پہلے تو چوپ کر کے بیٹھا ہم نا میں کہو چاچا ذرا گال سن تے کو حیاء نہیں آندے حضور علیہ السلام دی سنت منوین ہے اے عزت نہیں تے دھی دی سر دیوال تے کوئی عزت دس دن اچھا میں ٹکا کے گال کیتی ہے نا چوپ ہوں نہیں مولوی صاحب وہ تو آدھے ایسے وڈا ڈس دے عمر اچ میں کہ عمر اچ وڈا ڈس دے چھیر کو گنجا کرانی کی ڈس دی بھی تازی تازی جھانٹ لائن ہے ہون جمی ہے چھتا خراب ہے تیرا بہرحال کو سمجھا سمجھو کہ جان چھٹی بہرحال انہوں نے شادی تھی میری گال دا مطلب ہے جو لوگ ہی میں گناہ کروے دن خام خواہتے زیادتی کروے سے اچھا میں نے ایک شاگرد ہوں میں نے آیا تبلیغی جو کو ایسا وقت لوایا توبہ تیب تھی او ماشاءاللہ ڈاڑی رکھی جا ہن ان دی ماں خدا کو حجتے نے ان دی ماں کو لئی پئیے بس اساڑا جرا چھوا رہی نا اے مولوی قرآن کر کے تے سارے پتر تو ڈاڑی رکھی ہوں پیو تو بڑا نظر آتا ہے یہ روز تانے او میں کو آ کے آکھے استاد جی اممہ ہی میں آدھی میں پتر خیر ہے ماں پیو آدھرا نل سہدرا سہدرا آخر ایک لیوار رولا پہ گئی ماں کبھی روٹی ٹکا ٹکر بند پہلے ڈاڑی منا وہ میں دعا بیٹھا ہوئے استاد جی ہون تو بن نئی دی دکان دے ویسا گھر بعد ویسا میں نے کوئی حل کاٹ دے یا ڈاڑی ویندی ہوئے تے یا میں ہوں کیا کرا میں کہ تو منن تے بیٹھے انج میں کوئی نہ منن میں کہ ول تو ترکڑا نا میں اگو جھل گن سا میں کہ تو اماں نل وائن تے میری فون تے گال کرا چا استاد سے تیرے پتر تے جاتے گال چکا اچھا ٹھیک ہو گیا فون تے بات پہلے استاد کیا تھا وہ آگے استاد علم میں ان کو کہ سپیکر کھولی رکھے نا 6-7 بے ہی سنیں کل لیتے نہیں کرنا میں السلام علیکم والے میں کہا میں جان خیریت دے کہ جی استاد صاحب تمہاری دعا ہے اللہ دے فضل ہے میں کہا میں جان تو سیندی ڈاڑی کیوں منے دے کہ پتر میں بھی قرآن پڑھی ہوئی ہوں میں کہ ماشاءاللہ قرآن شریف ایک آیت ہے کہ ہن عورت میں کو تبلیغ پہ کرے دی میں کہ جی دس لا اکراہ فی الدین دین سختی کوئی نہیں ہی آیت میں کہ ہے فالتو سا کیوں ایک ڈاڑی رکھائی ہے میں کہ اماں یہ دین چ سختی کوئی نہیں یہ کہندے واسطے لتھی آئی آیت چپ قرآن چ لتھی ہے میں کہا قرآن چ کوئی آیتاں کرانا واسطے لتھن کچھ مسلمانہ واسطے یہ کہندے واسطے لتھی ہے ہون تا عورت دا علم مک گیا جتنی وہ پا نہ پڑی تو ملا بڑھ کھڑی نا وہ تو گال سال مک گئی مفتی صاحب تو سالو سوچا میں کہ اماں ہوں سن ہوں تو مفتی بڑھ دیا میں تو گلو سے نا خدا تیرے میں کہ عقل کو کیا کہ قرآن دی آیت پڑھ کے ڈاڑی منوے دی پئی ہے چال گین یہ چنگا میں کہ تو عقل نہیں کھڑی ہے اور خدا دی بندی این آیت دا مطلب ہے ڈنڈا سوٹا چاہ کے بے دی گچی تے گردن تے تلوار رکھ کے ناکسوں میں کلمہ بھر یہ سختی وہ کو دلائل لے سوں سمجھے سوں فضائل لے سوں تبلیغ کرے سوں اخلاق لے سوں وال کلمہ پڑھ سی تے سنا بھرا ہو سی یہ آیت کرانا واسطے لتی ہے تے تو پوتر کو کراڑ منے دی ہے یا مسلمان منے دی ہے بچہ پوتر تے میرا مسلمان ہے تے میں کہ ابو جال علی آیات ان تے فٹ کی تھی کھڑی ہے اور خدا دی بندی کہ کافر کو ڈنڈا مار کے کلمہ نہ پروے سوں لیکن یہ لے بندہ کلمہ بھر کے مسلمان تھی ویسی تا اللہ دے آکھے تے مننے پوسن یہ ایمیں ہے یہ میں فوج آکسی بے 6 میل بھجو پریٹ کرو ہر بندہ نہ بھج سی جیرا فوج ویسی ہوا بھج سی تو جیرا اسلام آسی تو اسلام دا آقا منے سی اچھا اچھا پوتر با ٹھیک ہے اس شودی کو وال کوئی عقل لگی وہ سالے فرحان شگرد دی ڈاڑی بچ گئی ہن میری گال دا مطلب لوگ پتہ نہیں کیا دماغ رکھے دن ایسے دلیلان دے سن جندن بندہ دین تو پرتے تھے میں نے ایک بار اور میں تو واقعات سنا میں تو حیران تھے سو یہ میں سنے دا اسی وجہ کلپیاں کہنے تو کو سبق ہے میں نے ایک شخص آیا میں کو آکا کہ استاد صاحب سن ابا فوت تھی گیا اسا کو جزاد ذرا وڈا دے ہوا نا تو کوئی تقسیم کر دے ہوا میں کہا جی ٹھیک ہے بات کوئی کاغذ شاغذ کوئی فرض مرض کوئی حساب کتاب چاہ گنا میں جی ہاں صاحب میں لکھ گنا سا وہ لکھ گنایا میں حق حساب رٹھا تو 3 بھیڑی تو 3 بھران میں کہا جی تورے بھیڑی کہ تو پرنیاں گئین میں کہا پتر پرنیاں گئین قبرستان تے نہیں گئی انہاں دا حق حساب ابا دے گیا آئی میں کہا بھیڑیاں دا لکھا ہویا میں کو دکھا چا بھئی ابا انہاں کو دے گیا ہے ساسا نہ گن دیا وال میں تورا حق حساب بڑھا دے سا کہ نہیں مول صاحب تو بڑا میں کوئی نہ میں قیامت میں دے گی چیز نہ پوا اللہ دے قرآن لکھا پیا ان الذین یاکلون اموال الیتامی ظلما
انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا. سورت نمبر 4 سورت نساء دا پہلا رکوع مکدا پیا. رب کریم فرمیندن کہ جیڑا بندہ یتیمہ مسکینہ دا یا بیچار مظلومہ دا حق کھا ویندہ ہے، فرمایا حق نہیں کھاندا اپنے پیٹ دے اندر جہنم دی بھاگ کھاندا ہے. اور فرمایا جیری بھاگ کھاندا پیے سی جہنم وچ میں وڑے سس وسیصلون سعیرا. میں کہا اے خدا دا نامن، ایک قلم ایک پین اے سیاہی ایک کاغذ قیامت لر گواہی دے نہیں. آپ تو پتہ نہیں مر رہے ہیں کتنے لگ سے مولوی کو نال پھسوے سے جل اکھوال میں انہوں کو سار گنا میری بھینی گواہی دے میں کہا سار گنا میں خدا دے طرف ساری قسمت ان دے بھینی آ گڑیاں انہوں دے کٹھے بھنویاں سمایت لین دین آ گئے بھئی عورتیں آ گئیں پردہ کرو اسا مدرسے ایک پاسے بیٹھے. وہ تری ہمشیرہ آیا تری بھرا آیا. میں کو سمجھ آئیے بھرا نانگ بڑھ کے بھینی دے ایسا کھا ہوا ہے. میں انہوں نے بھینیاں کو پوچھا میں کہ بی بی دھی تو ساری بھین ساری ماں ہے پردے بیٹھی ہے تو واقعی اپنا حق کسابے کو بخشی بیٹھی ہے. وہاں کہ کو میں تو کوئی نہیں بخشا. میں تو پریشان میں کہ یہ تو کم خراب ہے. میں کہ توالے بھرا صاحب آکھا بھی ساکو حصے وانڈ وڈا دے ہو اے زمین ہے اے جداد ہے اے دکانن اے پلازا ہے اے پلاٹ ہے تے اون دے توالہ بھی اللہ رسول دے طرف حق ہے. قرآن کریم دے مطابق دھی دا ایک حصہ تے پوتر دے دو حصے تو توالہ حق گھننا وے تا ہاتھ نہیں گھننا تا جیری گال ہے. وہاں کہ مول صاحب اللہ رسول دے پاس سالہ لکھ کھاوے یا ککھ کھاوے ایسا گھننا ایسا کوئی نہیں چھوڑنا. ہون بھین بھرا میرے اگو لڑائی شروع پائے گئی. ہون مولی سے بیچ بیٹھے وہ بھرا ہو کہتے نا اب بے تیری جیرے شادیاں تے لکھ روپے خرچ کیتے ہیں تے تاکو جہیز دیتا اس وہ کتھا گیا جہیز کو سرا کیت کیا دن ڈاج. ہاں اب تاکو ڈاج دیتا اس وہ کتھا گیا. وہ شدی چوپ تھی گئی. وہ کہنا مفتی صاحب یہ دسو اے ڈاج دیون نال و جزاز حق ختم تھی ویندے. میں کہ کوئی نہیں اے تا حق راند ہے. وہ کہ وال اون میں کو کہ مفتی صاحب تو کوئی نہیں پتا اس ساڈے ابے کو اللہ بخشے 5 لاکھ لایا 4 لاکھ سونے دیتے نے اے دتس او دتس. میں کو سمجھ آ گئی بھئی اے بھرا جڑا نا کام خراب کیتی بیٹھے. میں کہ اچھا اے لسا لالا تیری شادی تھی ہے؟ ہاں الحمدللہ میری 3 بال ہیں. میں تیری شادی تواڈے بھراواں دی کائیں کرائی آئی یہ بھی ابے کرائی آئی. میں کہ تواڈی شادی تے ورری تو کو پیو دیتی گئی جوان کو تو ورری ملتی ہے نا تے زال کو عورت کو جہیز ملتا ہے. اکھے جی ورری دیتی ہے. میں کہ تو کو کتنے 10 روپے دیتی ہے ورری نہیں شادی تھی ماشاءاللہ. بھینیاں کہ ہاں ہاں بابے ولیمہ کیتا یہ نے بندیاں کو انہاں واسطے سڈاس. میں کہ ٹھیک تو انہاں مطلب یہ ہے بھی بابے دھیاں تے بھی خرچ کیتے ہیں تے بابے پتروں تے بھی خرچ کیتے ہیں. اکھے ہاں میں کہ دوئے حصیاں تو فارغ ہوئے زمین اسا مدرسیاں کو دے اچھا مولی صاحب بیٹھے ایسا کو لکھ لو تو دوئے حصیاں تو فارغ کیوں صاحب. میں کہ حیا کر پیو دھی دی شادی تے خرچ کرے تے دھی حصے تو بہرے تے پتر دی شادی پتر کھوتی کو ہاتھ لایا بھئی اے چنگا میں تھیا بیٹھے. اے خدا دا بندہ تیرا دماغ میں یعنی میری گال دا مطلب ہے اے حال ہے اسا دا. حالانکہ حق اے ہائی بھئی بھین دا حصہ دیوا نا سب بھین دا حصہ رکھ. اچھا ایک غلطی ساری معاشرے چ بئی ہے وہ کیڑی ہے لوگ شادی بڑے دیر نال کریں دن. سارے علاقے دے ہاں تو پٹھانا دا الحمدللہ رواج ہے بس فوراً شادی کریں دن یہ بڑا چنگا رواج ہے. لیکن سارے پنجاب یہ پر سندھ انہوں تھوڑا انتے انتے کشمیر دے پاسے میں جنتے وہنا اے میں یک ایریا ڈٹھی ودا بڑے ہی جرانا دیر نال شادی کریں دن. اچھا وقت حال کے ہے کہاں کو جو پوچھو کہ اکثر نہیں صحیح پہلے نوکری تے وال چھوکری. یہ عجیب رواج ہے جی نہیں اسلام دا اے نہیں. اے یاد رکھو جتھا 2 روٹیاں پک سکدن اتھا 3 ہی پک سکدن. کوئی موت نہیں پوندی لکھاں روپے لوگ کی خرچ کرن صاحب تے ودن نہ. او میں تو کو شادی تے بارے ایک مسئلہ لساں توارے تے سارے نبی سائیں حضرت محمد سارے آکو صلی اللہ علیہ وسلم دے امی تے ابے دی شادی کیڑی عمر تھی ہے ذرا کتاباں جو دلیلاں چاہو چاہو. اما آمنہ رضی اللہ عنہ تے حضرت عبداللہ رضی اللہ عنہ یہ سارے نبی پاک دے امی تے ابے انہاں دی شادی کیڑی عمر تھی ہے. علماء سیر نے لکھا ہے کہ حضرت عبداللہ اللہ دے رسول دی پیدائش تو پہلے فوت تھے. حالے حضور علیہ السلام اپنی والدہ دے پیٹ مبارک کے جن جو حضرت عبداللہ فوت تھی گئے تے فوت تھے انہوں نے حضرت اللہ دی عمر کتنی آئی 18 سال. مارکا وال سنا ہے کتنی 18 سال. حضرت اما آمنہ کرن فوت تھیں جدہ حضور سہیں دی عمر 6 سال پورے تے 7واں شروع ہوئی. ایویں ہے یا نہیں حضور سہیں 6 سال دے نا اما آمنہ فوت ہے
تے اما آمنہ دی وفات لے عمر 24 سال. ایندا مطلب ہے حضور تے امی ابے دی شادی ہوئے لے تھے جلے اما 17 دی تے ابا 18 دا. اساں بیٹھے ہیں شادی 40 سال اچ کرن والے. 40 سال اچ بندہ پر نیند ہے. کال پوتر جو تھی ویس 42 سال دا اے ہو سی تے 6 مہینے دا پوتر چاہ کے جو باہر آوے لوگ اکثر اچھا پوترا ہی مبارک شرم کل بال چاونا ہی کوئی نہیں میں مطلب کو پوترا آکھیں. میرے دوستو بچپن شادی کو رواج دو. بالغ تھیویں بچہ تو فوراً انہوں دا جیری جا تے چنگی جا ہوئے اتھے ہی کر دو. رسول پاک علیہ السلام فرمایا تو آدھے گھر رشتہ آوے تے تو آکو 2 شیئں منظور ہوئیں. نمبر 1 ان دی شکل تو آکو چنگی لگے. نمبر 2 ان دا دین تو آکو چنگا لگے. فرمایا رشتے چ نہ کرو ورنہ زمین چ فساد پھیل ویسے. میرے 7 بھینی ہن 65 میرے بھڑیں جی ہن. میں ڈاٹا ستھرا تجربہ رکھیں دا تو میں تو اپنا دساں تو تمہارے پورے مجمع چوں چٹے کالی ڈاڑیاں لے رلا کے میرے مقابلے چ نہیں. میرے 3 بیویاں تے 11 بال ہیں. میں تو تسا کہ مولی سے میں ٹھوکی بیٹھے ہیں اس شادی کو کیڑا پتہ ہے. ایک بندہ ہاتھ چاوے آ کے میرے 3 ہیں بیویاں. بسم اللہ. میں ایک تجربہ رکھیں دا میرے گھر دا مسئلہ ہے. میں بڑے مسائل نال 2-4 تھیاں میں کو پورے معاملات معلوم ہیں. تو میرے دوستو بچپن شادی کو رواج دیوں خدا دی قسم گھر وس ویندے. آج اساں دھیاں کو گھر بلا کے بیٹھے رہو تے مارکا پترا کو گھر بلا کے بیٹھے رہو. انہاں دا چٹا صحت انہاں دے چٹے وال تھی ونجن تے پیچھو کیسے بچی. میں ایسے گھر کو جاننا ساڈے علاقے دے وچ. میں نہ چاہندا اللہ معاف کرے کہ مولی جڑا ہوندے او سب دا سانجھا ہوندا ہے. نہ نہیں چاہندا صرف مسئلہ دسیندا ہے ساڈے علاقے دے اندر. تو تھوڑا دن تھی سارے علاقے دے اندر 3 دھیاں ایک آدمی دے وہ 3 دی شادی نہیں کی تھی. 3 کواریاں فوت تھی گئی. یہ لے مائیں جمع سن 86 دی 17 ستمبر لسندہ پیاں اون ویلے او عورتاں جوان انہوں دے کم از کم کالے وال تا گزر گیا. اون وقت تک شادی نہ تھی. پڑھیاں لکھیاں کیوں متاں جائیداد کبایا کو دیونی پہ گئی. میرے دوستو خدا دی قسم ہے انہاں عورتاں دی ایک دتا جنازہ میں پڑھایا انہاں جو مر ونجن دی گل جو اے حال ہوئے. اللہ معاف فرماوے. میں اپنے اکھی نہ لٹھیا انہاں دا والے سب جلے فوت تھیا قبر چ رکھیں دے پہن ولا کڈھنا پہ گیا جو قبر چھوٹی تھی گئی ہے. میں اکھی نہ لٹھیا میں مسیت بیٹھا میں کوڑ مارا رب امداد نہ کرے سی مدد. اللہ دی قسم ہے قبر جو ولا کڈھنے قبر کھاٹ کو آکھنے قبر ولی کر. 2 بھرا ہیں. ایک بھرا فلانے ملک ایک بھرا فلانے ملک. پوچھ ڈا سی کوئی تھی. ایک زندگی ہے ایک دین ہے. یاد رکھو میرے دھی ہے تو میرے ہوتے حق ہے. میرا پتر ہے تو میرے ہوتے حق ہے. تو ایویں اگر میں حق نہ دیتا تو میں پتران تے دھیاں کو حق منگ ساں کیویں. سارے بڑے بڑے لوگ آندھن مولوی صاحب سارے بال تے کوئی صلوات رکھ کوئی دم رکھ کوئی تویز دے کوئی درود پڑھ. اکھ نہیں منے دا. پوچھو نا کہ جیرے پیو دے 3 حق ہوندن پیو ماں دے او 3 حق دیتے ہوئے. اچھا نہ رکھو اچھی تے اسلامی تعلیم دے اچھی جاتے شادی کرو. پیو اپنا ماں اپنا حق ادا نہیں کریں دے ان دے بعد آدھن صرف تویز رکھو. تویز آن کام نہیں بڑھنا بل. جی ہاں شروع تو معاملہ صاف ہونا چاہیے. تے ایویں اولاد بیٹھی ہے. ہن پیو ماں دے حق ہن اولاد جیری بیٹھی ہے. اولاد بھی اج بے حیا تھی گئی ہے. زبان پیو ماں دے اگوں ودھ گئی ہے. میرے دوستو اللہ دا قرآن ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا لوگو جی میں اللہ دا حق سنجان دے میں اپنے پیو ماں دا حق سنجانو. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صرف حق ادا نہیں پیو ماں نال احسان کرن سکھو. اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما. او دوہے یا دوہاں جو ایک بڑھے پہ تے آ گئے تو انہاں کو این نہ ہٹو بڑھڑی بڑھا جانن اساں بیزار ہیں. اف لکم دا مانا ہو دیا بیزار تھی وینا. فرمایا این نہ تھی وجہ تسا ہاتھ چاہ گنو نہیں. انہاں دی رکھوالی انہاں دی ذمہ داری انہاں دی نگرانی دھی تے پتر دے اتے گھٹ دھی تے ود پتر تے.
पुत्रे नहीं आख सकता भी मैं परना गया, मेरे अपने जाल बाल इन, मेरी अपनी जिंदगी है, हुण मैं बुढ़ी बुढ़े नाल। ना ना बचड़ा, अज तैं इवें कीता तां आसन कबरां ते पोसन खबरां, कल तेरे नाल इवें थी सी। वकुल्लहुमा कौलन करीमा, पियो मां को मिठी मिठी गाल आखो, मिठी गाल। अबा इवें थी, अम्मा इवें थी ना, ये बेईमानी नहीं करनी। जबान दी नरमी, प्यो ते माँ बंदे को बोलना सिखाया है। अब ये कुर्सी है, ये मीज़ है, ये साफ है, ये दर्री है, मसीत है, ये अम्मे ते अब्बा सिखाया है। बचड़े बोले ते प्यो माँ शह वंडाई है, खुश थी के आज जिन्ना ने मैं को बोलन सिखाया है, अपनी जबान दी सख्ती उन्हां ते न चलाओ, वरना याद रखो औलाद प्यो माँ दे हक खासी, ये थी नहीं सकता जो बुढ़े ला इंदी औलाद इंदा हक न खावे। मैं अल्लाह दे घर बैठा, मैंने एक बंदा मसला पूछण आया, बुढ़ड़ा आदमी में सोटी ते टुर के आया, मैं को आखा मुझसे मसला है थोड़ा लंबा है, मैं जनाजा पढ़ाने वाला पिया, मैं चाचा तू बह कोई चाह पानी हो सी, तू इतना बह मैं जनाजा पढ़ाई आवा। मैं जनाजा पढ़ा के आया तो तू एक भी बुजुर्ग मेरे नाल रला आया, इतना जो आए एडू है बुजुर्ग एक बै को सुझाण दे, इन्हां दी गपशप लग गई, चाह पानी थी आ। मैं कहा जी बुजुर्ग को पहले बुजुर्ग तुम पूछा जी मसला दसो। वहाँ के मुफ्ती साहब मैं को फतवा परचा शरीयत पढ़ा दे। क्यों चाचा खैर होवे? मैं अपनी औलाद जाल बाल को घरों कढ़ेदा पिया, मैं इन्हां को हक ना देंदा ते बस ये मेरे को आके महरूम इन, आक इस्लाम विच कोई नहीं भी, ये याद रखो। हक बैद नहीं खा सकते, मौली दस्तखत करे तो उनकी हिक के तरीए वहदियां। मैं को तो बड़ा डर लग गया, मैं चाचा ये तो बड़ा भारा मसला है। वो खैर एक के मसला भी है, तू जो पुत्रा को हक हिस्से नहीं लेंदा ते बाल बाल को भजन है ते फतवा मैं लिख देवा कोई गल। वहाँ के बड़े बेगैरत इन मेरे बाल, मैं को कोटिया ने ते मेरी जंग मेरी जी कंड है ना, ये रीढ़ वाली हड्डी मेरी अद्धी को ज्यादा मुतासर थी खड़ी है। मैं को रल के कोटिया ने अपनी मां नाल रल के, मैं कौन अंदरों हैरानगी भी थी वे ते गल बड़ी। मैं इवें रिठे ना जरा बिया बुजुर्ग मैं नाल जनाजे तो आया इन्हों मुफ्ती साहब मैं गल करा, वो बुढ़े को दे अबे तू है इस काबिल, तेरे साथ सही हुआ, तूने खुद क्या करा तुझे याद ना है? वो अपनी मुहाजरी बोली ना को, वो तो चढ़ गया हूँ चाचे बुढ़े दी। मैं को लाला गुजारा ईशो तो रोवण पै गया, तू चंगा मैडो आया तू इतना रोला पा बैठे, अके भा चावण आई है तो चूल्हे की मालिक थी बैठी है, तू मेरे नाल आया तो तू ही चाचे बुढ़े नाल रो, तू तो मेरा मेहमान है। वहाँ के मुफ्ती साहब तू बाल है तक कोई नहीं पता, असा बराबर दे इंदे कोल पुछो ही अपने प्यो नाल के कीता। मैं तो बड़ा परेशान, मेरे पैदाइश तो पहले दी गल हो सी। मैं इवें डिठा वो बुढ़ा इवें सारो कतार रोवे बैठे, उनकी दाढ़ी चो हंजू उठावन। मैं पहले परेशान थी भी चाचे ने आके कोई रोला पाता है, कोई रंग भंग हती चंगा शोदे को रुआ बला अगे बालों को कुटीज क्या है, लेकिन नहीं मुझे सिर चाहते हैं मुफ्ती साहब सच चाहते हैं ये मुकाला मैं मल्ला आई 24 साल दा हम, मैं अपने 60 साल दे प्यो को कोट के घरों कट सटा, बस सको माँ बचाया असा प्यो को घरों कट सटा कोट फाट के। आज मेरे नाल थी, आज मैं 80-70 दा थिया बैठा, आज मेरी जनानी ना रल के मेरे बाला मैं को कुटे। बहरहाल असा राज़ीनामा कराया, एक लंबा धंधा है कि लेकिन मेरी गाल दा मतलब ये है कि वो 24 साल दा है, हुण 80 दा थी गया, हुण 80 चो 24 कढो पिछू कितनी बचे, 56 साल बाद अल्लाह उनके कोल बदला कढ़वाया ये धरती ते। ये प्यो मां नाल कसूर होवे तो इहो हाल होंदा। इस वजह को लादन डिठा राह वंजे भावें दूर होवी, ठीक है, खराब पानी न पीवे भावें नूर होवी, प्यो मां को गलत ना आखें भावें लख उन्हां दा कसूर होवी, बस ये प्यो मां है, ठीक है। ये नावी गाल है, ये मैं गिणदा आंदा, मैं 10 गालियां अपने दिमाग में रख के बैठा भी 10 तो को सुनावण। नावी गाल 10वीं ते आखिरी गाल, मेरे दोस्तों अपना मजहब, अपना जिंदगी, अपनी दीन और अपनी डी रात इवें गुजारो जो कल क़यामत वाली दीवार अल्लाह से कोई सवाल करे तो कोई जवाब दे सको। बस क्यों इंदा क्यों आधा अज कह नाल छोटी जी लड़ाई थी, पड़ोसी नाल रोला ख़त्म, मर जी मुक गई, ई मैं कोई शादी ते नहीं सदा, ख़ानदान ख़त्म, ई मैं को फिलाने मामले ते नहीं सदा, क्यों असा को कमी को माने रोला लड़ाई फसाद, इंदा कोई हाल कोई नहीं। याद रखो ये दुनिया दे रोलियां च न पवो, अगर कोई तुआरे नाल तु रोलेंदा है ना
اپنا مسلمان بھرا تو اللہ دے رسول فرمایا تصل من قطعک، تو اندے نال جوڑ جا، ٹھیک ہے، تعطی من حرمک، یہ رہتا ہے کو نہیں دیندہ تو دے والا بڑھ بن، وَتَعْفُ عَمَّنْ ظَلَمَكَ، یہ رہتا ہے تے ظلم کرے تو تا چنگا بڑھ پو. آج ایسا کیا دیں میں ایندے نال چنگا نہ ہوں، کیوں؟ یہ میرے نال چنگا نہیں، ایندے نال میں چنگا کیوں؟ یہ میرے نال چنگا ہے. یہ کری چنگائی ہے؟ چنگائی تا اے ہے جو او گندہ کرے تو چنگا کر. حقیقت ہے. میرے گھر مستری لگے پہن، اسانا مدرسہ بڑھدا پہ ایک ہفتہ مستری چھٹی کر کے بھاج گئے. میں کو کہنے آج ایک کام ہے، آج کال پرسو پورا ہفتہ غائب. میرے دل بڑی گال آئی، میں کہ انہاں بےمانہ کو حیا نہیں آندا، انہاں دھوکہ دیتے سا کو. یہ ہوں اگلے ہفتے آیا نا، میں انہاں دی مزوری روک گھنسا اندے کو اگلے ہفتے دے سا. میں پکا تہیہ کیتا انہاں کو اکھی نہیں دے بڑا، انہاں میں نے ظلم کیتا. وہ جمعرات اسا لوگ مزوری دے دیں. وہ خودوں ایویں تھیا کہ جمعرات لیور میں سفر تے ہم کوئی جلسہ نہ تھی سکا، میں گھر وہیں بیٹھا. میں جو گھر گیا اگلی لیور مزوری انہوں کو دیونی پہ گئی، جو مولی جو آیا وہاں دے تو دے سی. بعد ہی میں خیال آیا کہ دیکھے میں نہیں آیا، اے میں کو اللہ گھلایا، انہاں دا حق کئی. اللہ دے رسول فرمایا اعط الاجیر اجرہ قبل ان یجف عرقہ. فرمایا حالے پسینہ ہوندہ نہ سکا ہوئے، ہوندہ پگر نہ سکا ہوئے، ہوندہ کل پہلے کو مزوری دے ہوچا. تو میں کہا میں تا مزوری نہ دے روکیں دا پیام، واقعی غلطی انہاں دی آئی تو میں کو تا چنگا تھی ہونا چاہی دا آئی، اے میں کو سبق مل گیا. تو میرے دوستو میں انہاں نال چنگا جو اے میرے نال چنگا ہے، اے کوئی چنگا ہی نہیں. ہاں اے غلط ہے، میں چنگا، اے اجر ہے. اج بندہ کیا دے میں کوڑ برداشت نہ کریں دا. اچھا وہ تو سچ برداشت کریں دا وال بھئی برداشت ہی کوڑ تھی دا ہوندہ ہے، سچ تا کوئی برداشت نہیں تھی دا. تو اج پتہ نہیں عجیب دنیا دے گال ہے، میں غلط کام برداشت نہ کرے سا، برداشت کرنا ہی غلط کام ہوندہ ہے. تو معاف کرنا لوگوں کو سکھو. ان گال کو مکاؤں میں آخری گال لسا اذان دا وقت تھی نہ پیا. معافی کتنی دے لوگوں کو؟ اتنی جتنی اللہ کو لو اپنی امید رکھیں دے گے. حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک صحابی دے گھر گئے، انہوں نے حضرت عقبہ بن مسعود الانصاری رضی اللہ عنہ حضور سے انہوں نے گھر گئے، گزر دے پائیں تے اندھی اگو بیٹھک شیٹک تے ڈیرہ ہائی. حضور پاک علیہ السلام گئے تو او صحابی اپنے غلام کو غلطی کی تھی، غلام نے ایویں بادشاہ ٹونگ کرنگی نہیں میں ایویں کو چاٹ مارو ہوئی بھائی میں ہاتھ اتھا آگی آئی کہ حضور علیہ السلام پہنچے. آپ علیہ السلام فرمایا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وہ جو حضور سے سلام کیتا تے ہاتھ ایویں الرا کھڑوتا آئی تھائیں، وہ صحابی دے ہاتھوں تے کھڑو گیا حضور دے احترام میں ہاتھ حرام نے جکو تے کیتا. وہ کہ یا رسول اللہ وعلیکم سلام فدا کابی و امی، میرے ماں پیو توارے تے قربان، سونا حکم. تے وقت اگو آکھر لگا ناراض نہ تھی وے، یہ میرا مجرم ہے، یہ میرا جرم کیتا ہے، یہ خطا کیتی ہے، میں کو سزا دے دا پیا. حضور فرمایا عقبہ جتنا اللہ کو معافی دی امید رکھیں دے نا اتنا ایک کوئی معافی دیتی رکھ. کہ یا رسول اللہ تو سن گواہ رہو میں کو معاف کیا. حضور علیہ السلام لٹھا نا میں لوہا تتا کٹنا چاہیے ہے، مار کا ماشاءاللہ گاہل گھن گیا ہے. حضور فرمایا عقبہ نیکی کی تھی تو پوری کی تھی. کہ یا رسول اللہ میں کو آزاد کیتا ہے. سبحان اللہ موقع گئی نا ایک وعدہ معاف کرنا. امام زین العابدین رحمت اللہ علیہ حضرت حسین رضی اللہ عنہ دا پتر ہے، میدان کربلا دا غازی ہے، اور حضرت علی سائیں دا پوتر ہے. ستھرے چٹے کپڑے پا کے جمعہ لیوار بیٹھے ہیں تے وضو کراون لگے تے غلام وضو پیا کرواوے تے وضو کریں دے جھاتے جو میں باہ دھومن لگے تے اون شودے کولوں ڈٹھا لوٹا آزا تو کہتے ہیں ودنا پتہ نہیں تو سو کیا دے لوٹا دے. اب وہ لوٹا چھوٹا تلے دباک تھیا، پانی چھنی ویٹا گیا، وہ سارے چھنڈ کا کپڑے آتے آگئے، کپڑے خراب ہو گئے. وہ شودہ این تھی اب میری تو مار پوسی پئی ہے، ہون تو کم خراب ہے. انہاں ہی کو اینج لٹھا نا سادات دی اکتا سادات دی ہوتی ہے ایویں لٹھا نا. وہ قرآن دی آیت پڑھی والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. ترے لفظ والکاظمین الغیظ یہ غصے کو معاف کرنا لیں، والعافین عن الناس لوگوں کو بچ کرنا لیں، واللہ یحب المحسنین اللہ انہاں نال پیار کریں دے.
وہ پڑھا والکاظمین الغیظ، امام زین العابدین غصے کو ٹھڈے تھی گئے۔ اے قرآن دی آیت سن کے دیکھو اثر کتنا گندا۔ وہ غلام آکھا میں تو مار کھاوڑ والا ہم تے بڑھ میری مار آئی تے میں تو بشکیندہ بھی ہوں۔ اگلا لفظ پڑھ لیتا ہوں، آکھا والعافین عن الناس، اللہ سے اگو آکے لوگوں کو بخشے کی دیں دیں، انہاں کہ عفوت اللہ، چل میں تا کوئی بخش ہے۔ ہوں آکے سونا سائیں اگو بھی ایک لفظ ہے واللہ یحب المحسنین، احسان کرنے والا اللہ پیار کریں دے۔ ہوں آکے وانج میں تک آزاد کیتا ہے۔ ان دیکھو ودنا پانی دا ویٹی کھڑوتے ہیں، کپڑے خراب تھائے کھڑوتے ہیں تے آزادی بھی گن گیا، یہ جوڑ بڑھ جائے لیکن نہیں، وہ قرآن نہ آکھا بننے۔ آج اسا لوگ اپنی خواہش، اپنے نفس، اپنے گالیاں، اپنی انا کو ایویں چھرا پھیروں جی میں بکرا عید دے ہوتے لے لے دی گچی تے چھرا پھیرے دے ہیں، ایویں پھیروں تے اللہ کو راضی کروں۔ کیوں؟ شیطان دے موج مٹی دے من پوسی اوے لے یہ لے اللہ کو راضی کرے سو۔ فرمایا اگر کوئی بندہ دنیا تے توبہ کرے دے نا تو شیطان ایک دفعہ روندہ ہے، جوان توبہ کرے دے تو شیطان 40 دفعہ روندہ ہے۔ اے سب بڑھیاں تے وڈیاں بابیاں کو لکھان سنا ہے تو جرے بزرگ بیٹھے نے ایک دفعہ شیطان کو رواؤ، جرے جوان بیٹھے نے 40 دفعہ شیطان کو پٹواؤ رواؤ۔ آج بندہ توبہ کرے، کہیں دے نال کوئی غلطی تھئی ہے، کوئی خطا تھئی ہے، کوئی پیو ماں نال، کوئی چاچے نال، کوئی محلے دار نال، کوئی پڑوسی نال، کوئی استاد نال، کہیں وڈے نال، کہیں سورے نال، کہیں بھرا نال، فوراً بندہ معافی توبہ خود ونجتے معافی منگے چھے۔ وڈے تو اگر بندہ ابے کو ونج کے آکھا نا جو ابا معافی منگنا تو ابے دے کو بیزتی کوئی نہیں، اماں کو ونجتے مناو چا تو بیزتی کوئی نہیں، ساس سورے کو ونجتے بندہ مناوے چا تو بھی پیو ماں دی جاتے ہیں، بیزتی کوئی نہیں۔ ایمیں بھرا تو لگا وجہ تو اکسے مائیں جکا تھی ویسا میرا ناک کپا ویسی نہیں سہیں، ناک او 2 انچ دا کھڑوتا راسی وہ آدھ انچ نہیں تھی دا، ٹھیک ہے؟ ہاں شیطان دا ناک کپیسی، شیطان دا کپڑا چاہی دا نا بابا نا۔ اسی وجہ کو لے میں 10 گالیاں توارے سامنے کیتی ہیں، عمر تو میں توارے کو چھوٹا لیکن تجربہ میں ہے پوری دنیا دے پھر کے میں چند گالیاں تو کو آکھیں اگر اچھے لگنے ہوئے تو عمل کرے، اچھے نہ لگے ہوئے تو آج رات دے 2 روٹیاں زیادہ کھوائے چا، ٹھیک ہے نا؟ اللہ تو خوش رکھے۔ اقول قولی ھذا واستغفر اللہ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔